او پترا۔ ہاں جی۔ اج بڑا خوش لگ رہیا ایں۔ ابا جی، میری شادی ہوندی پئی، تاں خوش ہوندا پیاں۔ ایتنا وی خوش نہ، نظر لگ جاوے گا۔ مینوں کیہہ دی نظر لگنی؟ نظر کنڈا میرے نال اے، میرا پیو۔ آ ذلیل دے بچیا، میرا مطلب اے، اوتھے جا کے کھچ نہ ماریں کوئی، اوہ نہ تیری شادی ٹٹ جاوے۔ نہ بھائی نہ، بڑیاں مدتاں توں بعد رشتہ لبھا، میں کیوں کھچ ماراں؟ ہاں، چپ کر تے بیٹھا رہویں۔ آودی دلہن نوں چوری چوری ویکھیں، سامنے جا تے آنے نہ گھوریں۔ نہ بھائی نہ، میں تاں اوہنوں ویہندا ہی نہیں۔ شادی والے دے ویکھساں، اوہ وی گھنڈ لاہ کے۔ اچھا۔ ہاں۔ میں پتہ ای کیوں بیٹھا تھلے؟ دس۔ تیری ماں آ جاوے، اوہدے انتظار وچ بیٹھا، تھک جانا، تینوں پتہ اے۔ ابا مڑ کسے جگہ تے بہویں، ہارون ای تے بہہ گیا۔ اوئے ہوئے، میں سارا گھر لبھ لبھ کے مر گئی۔ تسی ایتھے بیٹھے جے، نہ دسیا نہ پچھیا، کتھے چلے جاندے جے تسی؟ اوہو، تینوں دسیا نہیں سی، آ ذلیل دے بچے دا ویاہ کرنا اے، اوہدی منگنی کرنی اے، چل تے گھر بار ویکھ آئیے۔ او تے تسی مینوں دسیا سی تے گھروں آن لگے تسی مینوں دسیا وی کدے جاندے پئے جے۔ اوہو، تینوں دسیا نہیں تے ایویں ٹوپ ٹاپ کیتی ونی اے، سوٹ پائی ونی، سرخی لائی ونی اے۔ اچھا چلو ٹھیک اے، ہن جانا اے جے ایتھے بیٹھے رہنا تسی؟ جانا جان جی، چلو۔ چلو فیر۔ ہاں؟ اوئے ابا جلدی کرو، کیہدی دیر کیتی کھلے نے۔ اوئے۔ بڑا کاہلا پیا۔ کاہلا پیا رہنا ہر وقت۔ آ جا۔ بوٹا چک، بوٹا چک۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ بیگم، آ جاؤ۔ آ جاؤ۔ او پتر، او شادی والے گھرے آ گئے، ایتھے کوئی کھچ نہ ماریں، او نہ ہووے رشتہ ٹٹ جاوے۔ اوئے ابا، مینوں پتہ اے میرا رشتہ ہوندا پیا، میں تے چول کیوں مریساں، میں تے چپ کر کے کھلا رہساں۔ تسی تاں ہر وقت میرے منڈے دے پچھے پئے رہندے جے۔ ہلا، ہلا، ہاں، میں ہی غلط ہاں۔ چل آ جاؤ اگاں۔ ہاں کڑیے آسیہ۔ ہاں جی ابا جی۔ اوئے پتر، رشتہ ویکھن والے آ رہے نیں، نال دا پنڈ چودھری تے نال اوہدا منڈا تے نال چودھرانی آ رہے نیں۔ تے میرا پتر، اک گل دا خاص خیال رکھیں، آ رشتے دے وچ کوئی حرکت نہ کریں، نہ کوئی شرارت کریں۔ ابا جی، مینوں کی ضرورت اے کوئی حرکت کرن دی؟ اوئے، ہر رشتے نوں توں پھڑ کے بھجا دینی، توں کرنا کی چاہنی؟ مینوں تے ایہہ تیری گل دی سمجھ۔ میں کچھ وی نہیں کرنا چاہندی، مینوں کی پتہ خود ہی بھج جاندے نیں۔ خود ہی بھج جاندے نیں، کوئی حرکت کیتی نا تے فیر میرے توں برا کوئی نہیں ہونا۔ میں کچھ وی نہیں کردی ابا جی، جیویں تسی کہو گے نا اوس طرح ہی ہوئے گا۔ ہاں بس میرا پتر، ایہی گل اے بس ساری۔ چودھری صاحب، کی تسی ہر وقت کڑی دے پچھے پئے رہندے جے؟ کی اوہنے بچی نے ہن کر دتا اے؟ او چودھرانی، میں پچھے نہیں پے گیا، میں ایہنوں کڑی نوں سمجھان ڈیا کہ رشتہ ویکھن والے آ رہے نیں، نال دا پنڈ دا چودھری، 50 مربعیاں دا مالک، کلا کلا منڈا اوہناں دا۔ او میری دھی جا کے اوتھے راج کرے گی، راج۔ ہر ماں پیو دی ایہی خواہش ہوندی اے، میں اوہنوں سمجھا لاں گی، تسی ٹینشن نہ لو۔ بچی دے تسی ساہ خشک کیتے ہوئے نیں۔ ہاں، بچی دے ساہ خشک کیتے ہوئے۔ او چودھری صاحب، ایتھے کی رولا پایا ای نے؟ کی ہویا؟ مہمان آ گئے نیں اپنے گھر۔ او گھروں مہمان آ گئے نیں؟ ہاں جی۔ آ گئے۔ توں جا کے میرا پتر جا کے مہماناں نوں بٹھا۔ ہاں جی۔ تے اسی آندے پئے آں۔ میں اینے چ گیا۔ ہاں۔ اے اپنا کڑیے آسیہ، اوئے مہماناں واسطے کوئی پانی پونی دا بندوبست کر جا کے میرا پتر۔ اچھا ابا جی، میں جانی آں۔ چودھری صاحب، تہانوں تاں پروہنے دی فکر پئی رہندی اے۔ اوئے چودھرانیے، گل سمجھن دی کوشش کریا کر۔ پروہنے آئے نیں، اوہناں دی خدمت کرنا تاں ساڈا فرض بندا اے نا۔ اچھا، اچھا، ٹھیک آ، چلو آؤ۔ چلا کڑیے۔ لے آسیہ، اج انج دا کم کر، ایہہ وی ساری زندگی یاد رکھن۔ وڈے آئے میرا رشتہ لین واسطے، ایہناں نوں وی تاں پتہ چلے نا رشتہ کیندا لین واسطے آئے۔ ایہہ وے ایہناں واسطے۔ ایہناں دا نا ایہی حال ہونا چاہیدا، ایہناں نال اس طرح ہی میں کرنا۔ اگے وی اینے اس طرح ہی گئے نیں، ہن ایہہ وی انج ہی جان گے۔ آ جاؤ، آ جاؤ چودھری صاحب، آ جاؤ، آ جاؤ، بہو، بہو۔ بیٹھو، بیٹھو، بیٹھو۔ السلام علیکم چودھری۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ بیٹھو، بیٹھو، بیٹھو۔ میں چودھری صاحب نوں بلا کے اینے چ آیا۔ ہاں، گھر والیاں نوں تے سد لیاؤ۔ لگدا چنگا گھر اے، ہیں؟ چنگا، چنگا۔ چپ کر تے بہنا، چپ کر۔ اوئے، جھاتیاں نہ مار، میں تینوں سو واری آکھیا اے۔ سکون نال بہہ گیا کر۔ پتہ نہیں گھر والے کتھے گئے نیں۔ آ جاندے نیں، حوصلہ کر، حوصلہ کر۔ السلام علیکم جی۔ او، بسم اللہ۔ السلام علیکم۔ جناب۔ کی حال اے؟ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بیٹھو، بیٹھو۔ بیٹھو جناب، بیٹھو۔ او بہہ جا۔ اوئے، ایہہ تیری بڈھی نہیں، اوہدی ماں اے۔ ابا۔ ہاں۔ اوہدی ماں اینی سوہنی اے تے بڈھی تے مڑ نا پٹاکا ہوسی۔ چپ کر تے بہہ، ذلیل دے بچے۔ ایہہ میں کہیا چوہدری صاحب، منڈا کی کہہ رہیا؟ او منڈا جی کچھ نہیں کہہ رہیا، کہندا گھر تہاڈا بڑا سوہنا اے جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تعریف کر رہیا تہاڈے گھر دی۔ اچھا، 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 ماشاءاللہ جی، ماشاءاللہ جی۔ تہاڈا آؤنا جناب ویلکم ہو گیا ساڈے ولوں جناب۔ تے کوئی دشواری تے نہیں آؤن لگیاں؟ نہیں، نہیں، کوئی دشواری نہیں۔ کڑی بلاؤ، اسی ویکھیے، منڈا ویکھن نوں ترسا پیا۔ اچھا جی، اچھا جی، کڑی بلا لینا جناب۔ میں کہیا کڑیے، آسیہ، آ پتر پانی شانی لے آ، پراہنے آ گئے نیں۔ دور، دور۔ سکون نال بہہ گیا کر۔ لیا، لیا میرا پتر۔ السلام علیکم۔ پانی بھر لے۔ منڈا تہاڈا شغلی اے جی۔ ہاں جی، ہاں جی، ہاں، ہاں۔ ہاں جی، جی۔ ہسا کھیڈے والا اے۔ جی، جی، جی۔ کھیڈے والا۔ تسی وی پیو۔ نہیں، نہیں، پیو، پیو جناب، پیو۔ پیو۔ دعا نہ کر لئیے؟ نہیں جناب، تسی دوروں آئے ہو نا تسی۔ نہیں، نہیں، چوہدری صاحب، اسی تاں پیندے ای رہنے آں۔ اسی پہلی واری پیندے پئے آں جی۔ اسی نت پینے آں گھر، نت۔ ہاں جی، صبح، دوپہر، شام۔ بوتل بڑی ٹھنڈی اے۔ آ ٹھنڈی صحیح رہندی اے۔ چلو، پی لینے آں۔ ہاں، مینوں تے ڈکار ای آئی جاندے نیں پٹھے پٹھے۔ اماں، گھنی ٹھنڈی تاں نہیں، میرے جوڑ نہ بھج جاون۔ نہیں، نہیں، گھنی نہیں اے، پی لو چپ کر کے۔ نارمل اے؟ ہاں۔ اچھا۔ چوہدری صاحب۔ ہاں۔ ایہہ جو کہہ رہیا بوتل بڑی ٹھنڈی اے، ہاں۔ کتے تے دند تاں نہیں ہلے ہوئے؟ اوئے انج نہیں کہی دا، پراہنیاں نوں، غصہ کر جاندے نیں۔ نالے چوہدری صاحب، ایہہ منڈا اے؟ آہو، ایہو ای منڈا اے۔ منڈے چ کی نقص اے؟ او ایہدے نال دا منڈا نہیں لبھنا۔ چوہدری صاحب، ادھا منڈا اے، پورا ہوندا تے فیر تاں میں کہہ دیندی ٹھیک اے۔ ادھا نہیں، 50 مربعیاں دا مالک اے۔ اچھا۔ ہاں۔ مینوں تاں لگدا اک مرلے دا نہیں مالک، جیویں دی اوہدی صحت آ۔ چوہدری میرا یار، اک گلاں پئی کرن ڈئی، چپیڑاں نہ کھا لئیں میرے کول۔ ماشاءاللہ، چوہدری صاحب دی بیٹی جیہڑی نا خوبصورت اے تے ساڈے منڈے نال بڑی سوہنی لگے گی۔ ہاں جی، ہاں جی، سوہنی لگے، کیونکہ میرا یار اے نا۔ ہاں، پسند اے کڑی؟ اوئے ابا، پسند اے۔ میرا تاں دل کردا اے اگلے جمعے شادی کھڑکا لئیے تے یمن کٹیٹی تے چیک پٹاکا تے آئی لو you ہو جاسی۔ ذلیل دے بچیا، توں جمعے دی گل کرنا ایں؟ تیری ماں نال میری شادی جمعرات نوں ہوئی اے تے میں تیری بدھ نوں کھڑکاساں۔ ایہہ وی چنگی گل اے۔ میں پاگل ہاں؟ ہاں چوہدری صاحب، فیر بدھ والے دن۔ کی ہویا؟ Wash room G. Wash room? ہاں، واش روم اوہ سامنے جی۔ چھوٹا نہیں جی، وڈا پچھ رہیا۔ اوہ دوویں اکٹھے ای نیں۔ اچھا۔ ہلا۔ کی ہویا؟ لگدا طبیعت خراب ہو گئی۔ اماں۔ ہاں۔ تینوں کی ہویا؟ مینوں کی پتا اے کی ہویا سی۔ یکدم ای بھج گئی۔ پتا نہیں۔ ایہہ چوہدری صاحب نوں کی ہویا اے؟ اوہو، کوئی گیس پرابلم ہو گئی نی، دوروں سفر کر کے جو آئے نیں۔ اچھا، اچھا۔ ایہہ مینوں لگدا کجھ زیادہ ای گھروں کھا کے نکلے نیں نا۔ ہاں، ایہہ وی ہو سکدا بالکل۔ پیٹ خراب ہو گیا۔ ایہہ وی ہو سکدا۔ اوئے اماں۔ ہاں۔ حالی تک ابا تینوں کی ہو گیا؟ اللہ، پہلے اوہ چلا گیا، بعد چ ایہہ چلا گیا، ایہناں نوں ہو کی گیا اے؟ اوئے ابا! اوئے باہر آ، ایہہ کم کتھے پہنچیا ای؟ اوئے ایہدے جان تے بنی ہوئی اے، اس وقت کتنا کراں؟ اوئے ابا۔ او اندر پانی کونی، پانی لے آ۔ مینوں لگدا ایہدے چ پانی پٹ گیا۔ اوئے ابا! اوئے او ڈرم چ پانی کوئی نہیں۔ ہیں؟ پانی کوئی نہیں؟ کوئی نہیں۔ فیر وٹے لے آ باہروں چھ ست۔ مینوں لگدا ایہناں دا کم ہو گیا بس۔ تسی کی یاد رکھو گے، بڑے آئے سی میرا رشتہ لین واسطے۔ ہن پتہ چلے گا نا تہانوں، رشتے لینے کیہڑا عام گل اے۔ اوئے ابا، وٹے آ گئے نی۔ لے آ اور پھڑا وٹے۔ او واہ، او باہر نکل۔ او ذلیل دے بچے، باہر نکل۔ چل باہر۔ اوئے ہوئے، باہر نکل۔ اوئے باہر نکل۔ اوئے۔ چودھری صاحب، اوہ دوویں پیو پت بھگ گئے نیں، ہک تاں اپنا واش روم اے، ہم دوویں وچ وڑ گئے ہوئے۔ او کوئی گل نہیں، پیو پتر ای نیں نا، ساڈا کی جاندا؟ چلو، آپاں نوں کی؟ ہاں، کیوں جی؟ چودھری صاحب، کوئی گل نہیں، آپس وچ سرچ پرچ لین گے۔ ایہہ میں کہیا چودھری صاحب، خیر تے ہے نا؟ خیر، خیر۔ بھلا۔ چودھری صاحب، تہانوں ہویا کی آ؟ او ہن تینوں کی ہو گیا؟ اوہی چودھری صاحب جو تہانوں ہویا سی۔ تے فیر بھج واش روم وچ۔ اچھا۔ اوئے اماں، واش روم وچ پانی کوئی نہیں۔ او دو وٹے پئے اس۔ چودھری صاحب، ایہناں نوں ہویا کی اے؟ ایہناں نے تے ساڈے واش روم پوری لین ای بنھ لئی اے۔ او چودھرانی، کوئی گل نہیں، ایہہ بندے نال ہو جاندا، ساڈے نال وی کئی واری ہو گیا۔ تہاڈے نال تاں تاں ہوندا جدوں تسی زیادہ کھا لو۔ بھین جی، ٹھیک تاں ہیگے او؟ ہاں ہاں، بالکل ٹھیک آں، کوئی نہیں مسئلہ۔ بھا جی، ہویا کی؟ کی مسئلہ کی بنیا تہاڈے نال؟ ہوونا کی؟ کچھ وی نہیں، بس معدہ کمزور اے ذرا۔ ہلا ہلا، ٹھیک اے۔ ایہدا مطلب اے ہن طبیعت ٹھیک اے۔ آ کڑیے، بوتل لے کے آ۔ او نہیں نہیں، بوتل رہن دیو، اسی بوتل نہیں پیندے۔ جس گھر دی بوتل اتنی ڈاڈھی اے، اوہ کڑی کی کرسی؟ آ جاؤ چلیے۔ چودھری صاحب، گل تاں سنو۔ او چودھری صاحب، گل تاں سنو میری۔ او نہیں نہیں، ہن اساں تہاڈی گل نہیں سندے۔ جے تہاڈی گل سنی تے ساری زندگی واش روم جمدے جاندے رہساں۔ چلو۔ نو، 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 نو۔ مزید اچھی تے فنی ویڈیوز دیکھن واسطے تہاڈے اپنے چینل بھٹی دا ڈیرہ نوں لائک، فالو، شیئر تے سبسکرائب ضرور کر لو تاکہ ساڈیاں آن والیاں اچھی تے فنی ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ شکریہ۔